فرمایا نہیں نہیں، غوثوں دا محتاج فرمایا نہیں نہیں، اللہ سید تو حضرت آدم دا محتاج فرمایا نہیں نہیں، اللہ تو جبرائیل دا محتاج فرمایا نہیں نہیں، اللہ تو میکائیل دا محتاج فرمایا نہیں نہیں، اللہ تو فرشتے دا محتاج فرمایا نہیں نہیں، اللہ پر کیا ماجرا ہے؟ اللہ فرمائے او دنیا والو ساری کائنات میری محتاج ہے تے میں اللہ کہیں دا محتاج نہیں۔ تے میں کو تھیں کمتر مرحوم یاد آ گیا، پڑھا چا کمتر کیا دا کمتر ساری مخلوق اللہ بنائی نہ کوئی حصے دار و صدار، ساری مخلوق اللہ بنائی نہ کوئی حصے دار و صدار، اندے ہاتھ وچ ہے سب دی چنگائی نہ کوئی حصے دار و صدار،